ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، پنڈاں دے وچ نا ایڈے پڑھے لکھے لوک کونی ہوندے تے نہ ہی مڑ او اینی ترقی کردے نیں۔ بس اوتھے چھوٹے موٹے سکول ہوندے نیں تے اوتھے پڑھ پڑھ کے تے کوئی چھوٹی موٹی نوکری لگ گئے۔ خیر، ایس دور دے وچ تاں او وی کونی لبھدی پئی، اللہ ہر اک نوں دیوے۔ او اک بابا ہا تے او نا آدھے پتر نوں محنت مزدوری کر کے پڑھاندا رہیا، مستریاں مگر کم کر، زمینداراں نال نوکریاں کر۔ تے او پتر نوں آکھے بھئی پتر پڑھ لکھ کے نا تے وڈا بابو بن جا۔ او اللہ کیتا پڑھ گیا، او نوکری لگ گیا۔ تے او ایویں مڑ پچھے بھئی ہاں بھئی سنا پتر، چنگا کم ہے؟ چنگا ہے ابا، کم سوہنا ہے ماشاءاللہ۔ تے آ ابا اوتھے کسے لے مینوں مل جا۔ چلو ٹھیک ہے، میں کسے لے ملن آؤساں۔ لو اک واری گیا اوہنوں ملن، پچھدیاں دسدیاں او گیا جی، وڈی ساری اک بلڈنگ آہی تے اوہندے وچ جا او بیٹھا۔ تے اوندا سنیہا گھلیوس بھئی پتر ہلے سنیہا گھلیوس بھئی باہر تیرا پیو آیا بیٹھا ہے۔ تے ویکھیوس نا تے سامنے کوٹھا جیہا، اوہندے وچ کوئی بندہ وڑدا پیا ہے، کوئی نکلدا پیا ہے۔ او ویہندا رہیا بھئی ایہہ کی ہے؟ تے جو تھوڑا ٹائم ہویا نا تے ہک واہوا عمر رسیدہ عورت تے او اندر اوہندے وڑی نا تے کوئی 2-4 منٹاں بعد اودوں او جوان چھوہری بن تے نکل آئی۔ اوہنوں انج لگے بھئی جیویں او مائی اندر گئی ہے تے آ اودوں جوان چھوہری بن تے نکل آئی ہے۔ او ایہہ ویہندا رہیا، اوتنے نوں خیر اوندا پتر وی آ گیا۔ السلام علیکم ابا، کی حال ہے؟ گھر ساری خیر ہے؟ پنڈ والے سارے ٹھیک نیں؟ اماں وی ٹھیک ہے؟ پتر سب خیر خیریت ہے، بالکل ٹھیک ٹھاک ہے، توں سنا۔ تے آ مڑ چلیے۔ پتر میری اک گل سن، میں تیرے تے بڑی محنت کیتی ہے، بڑا تینوں پڑھایا لکھایا ہے، توں ایتھے نوکری لگ پیا، اللہ تینوں کامیاب کیتا۔ آ اک کوٹھا جیہا کیا ہے؟ اوس آکھیا، ابا ایہہ لفٹ ہے، ایہندے وچ بہہ کے بندے اتاں جاندے نیں تے اتوں تھلے آ جاندے نیں۔ او لفٹ کی ہوندی ہے؟ ایہہ بجلی والی مشین ہوندی ہے تے ایہہ بجلی تے چلدی ہے، ایہندے وچ بندہ وڑدا ہے تے او مڑ اتاں وگ جاندا ہے تے اتوں تھلے آ جاندا ہے۔ اوس آکھیا، بھئی گل ایہہ ہے بھئی میں تیرے تے جنا کجھ خرچ کیتا ہے نا، میں تیرے تے تاں راضی ہاں، میری اک نکی جیہی گل من۔ ہاں ابا دس، توں حکم کر۔ اوس آکھیا بھئی نا، اس مشین دے وچ ہک واری آدھی اماں نوں گھت۔